بھی شان حاصل نہیں ہو سکتی. جدو صحابیت دا مقام بیان ہوندا ہے پھر اہل بیت دی شان بھی اے دے اندر ایٹومیٹک بیان ہو جاندی کیونکہ اہل بیت دی بھی سب تو پہلی اور بڑی شان اے وے کہ اہل بیت بھی نبی علیہ السلام دے صحابی نے. اگر صحابیت نہیں نکال دیتا جائے تو اہل بیت دی کوئی شان اور کوئی عظمت باقی نہیں بچ سکتی. ایسا صحابیت دا شرف ہے جدے بارے زبان کھولی جاندی ہے. صحابی ہونا کیڑی شان ہے؟ اتنی بڑی شان ہے کہ اگر صحابیت نہیں نا تو اہل بیت دی بھی شان اور مقام وہ بندہ حاصل نہیں کر سکتا. پہلے صحابی بنے گا پھر اہل بیت دی شان مقام اور مرتبہ اس انسان نو حاصل ہوئے گا. تو صحابیاں دا کیا شان کیا مقام اور کیا مرتبہ ہے. قرآن مجید اندر اللہ نے انہاں دا ذکر فرمایا. ایسے وہ عظیم لوگ سن کہ جنہ دیاں خوبیاں اللہ نے اپنا قرآن بنا دی. آج کوئی دنیا دا عظیم فرد کوئی اچھا خطیب اچھا دائی اچھا مبلغ مجمع دے اندروں کسے دی تعریف ممبر تے بیان کر دے وے تے او